هلا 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 مشكورا اپنے امیران دے کہ جنہ نے سانو انوائٹ کیتا ہے تسی اج سانو اپنی خوشی دے وچ انوائٹ کیتا ہے اسی کوشش کران گے کہ اج دا پروگرام اچھے تو اچھا کیتا جائے اچھیاں یاداں چھڈ کے جائیے میرے ویر دی فرمائش پیش کر رہے جناب اس دی بعد جو جو حکم ہویا دسیا جی پورا کرن دی کوشش کران گے